ہاتھ رکھیا ہونا ہے تے محبوب دے نرم ہاتھ جدو انہاں محسوس کیتے انہاں ہتھاں دے اندروں نکل والی خوشبو نو جدو محسوس کیتا، کیونکہ نبی سچے نبیاں دا پسینہ بھی خوشبو ہوندا ہے، خوشبو بھی اس پسینے دا مقابلہ نہیں کر سکدے جو آمنہ بلال دے وجود وچوں پسینہ نکلدا سی، خوشبودار معطر۔ تائیوں تے صحابہ فرماندے نے کہ جڑی گلی وچوں کملی والے گزر جاندے گلیاں دیاں خوشبوواں آپ دس دیندیاں کہ سونے نبی کریم ایتھوں گزر کے گئے نے، او سونے نال پھلاں دا رشتہ میں کی دسا، او منگدے نے سونے تو خوشبو مہکار واسطے، کن تک رب نے دنیا بنائی ہے، کن تک رب نے دنیا بنائی ہے، کی تیار نے ایک یار واسطے